حضرت رب ذوالجلال نے جدو آدم علیہ نبی علیہ السلام نو پیدا فرمایا نا تو تین چیزاں پیش کیتیاں آدم علیہ نبی علیہ السلام دی بارگاہ دے اندر رب ذوالجلال نے حیا، بولو حیا، ایمان اور عقل، کنی چیزیں پیش کیتیاں؟ تین۔ سب تو پہلا حیا، ایمان، عقل۔ حضرت آدم علیہ السلام نے حیا نو پسند فرمایا، جدو حیا نو پسند فرمایا تو ایمان کہن لگا حیا ادھر اساں بھی اودے نال جانا ہے، اور عقل کہن لگی ایمان ادھر اساں بھی اودے نال جانا ہے۔ تاں بزرگ فرماندے نے جے حیا نہیں ہوئے گا نا تے ایمان نہیں ہوئے گا، جے ایمان نہیں ہوئے گا تے عقل نہیں ہوئے گی۔ اج تاں لوگ عالماں دا بزرگاں دا حیا نہیں کردے، کیوں نہ احترام نہیں کردے، کیونکہ انہاں کولو حیا نہیں، علم نہیں، جدو علم نہیں تے عقل بھی نہیں، جدو عقل نہیں تے احترام کدوں ہونا ہے؟